اجازت تمام احباب ایک مرتبہ درود شریف پڑھو محبت میں اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم. الحمدللہ الحمدللہ وکفی والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلى آلہ الطیبین الطاہرین وأصحابه المكرمين المعزمين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى أو كما قال النبي صلى الله عليه وآله وسلم وحرمت الجنة على من ظلم أهل بيتي. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. تمام احباب مل کے پڑھو اللہم صلی علی سیدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارک وسلم. مل کے بآواز بلند پڑھو حاضری ہو جائے. الصلاة والسلام علیک یا وعلى آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ خانہ خدائے ذکر سید و شہدائے. قبولیت والی جگہ، قبولیت والی محفل، قبولیت والا ذکر، قبولیت والیاں گھڑیاں. پتہ نہیں کدی زبان چکو نکلے لفظ قبول ہو جائے. سارے آنت رحمت ہو جائے. جتھے تسی تے میں بیٹھے ہیں جدہ گھارے او بھی کریم ہے. تھوڑے بندے بولے نے بھائی تسی محسوس کر گئے نے بیسی تھوڑے بیٹھے ہیں. ذہن چ رکھنا حسینی بظاہر تھوڑے ہی ہوندے نے. تھوڑا جہا بولو تاکہ بات جلدی دعا تک پہنچے. کہنا کی چاہ رہے ہیں جدہ گھارے او بھی کریم ہے. اللہ کریم نے سانو جو قرآن عطا فرمایا وہ قرآن بھی کریم ہے. اس بے نیاز جو محبوب عطا فرمایا وہ محبوب بھی کریم ہے. اس بے نیاز سانو علی عطا فرمایا علی بھی کریم ہے. اے سارا خاندان کریم ہے، سارا گھرانہ کریم ہے. تھوا بہادر دے عاشقان غلامان حسین سارا
گھرانہ کریم حسین وکھرا کریم تسی بولو نہ بولو میں پڑھدا جا رہا ہوں عبادت ہو رہی پر اتھے بولنا چاہیے دے بولو گے انشاءاللہ ذوق بن جائے گا او دا ذکر ہے جڑا نیزے دی نوک تے بھی بولدا رہا ایک باری مل کے پڑھو سارے الصلاۃ لجپال آقا دا پاک فرمانے اسمع صلاة اہل محبتی وعارفہم جدا کوئی میں محمد دی ذات تے محبت نال درود و سلام پڑھ دائے میرے آقا فرمائے دینے میں صرف سن دائی نہیں پڑھن والے نو جان دا ویاں اس عقیدے نال اس نظریے نال اس یقین نال ود پڑھو الصلاۃ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ اعلی مرتبہ حسین دا 75-76 سال تو شہزادہ بطول کانفرنس اتھو بہادر دی خوبصورت مسجد دے اندر 75-76 سال تو کوئی اور مقصد نہیں ہے نہ کوئی فرقہ وریت ہے نہ چھیڑ خانی کہیں نال مقصد ہے کہ یہ آؤ سارے اکٹھے ہو کے اس بات دی گواہی دیں یہ اعلیٰ مرتبہ حسین دا اعلیٰ مرتبہ حسین دا اعلیٰ مرتبہ مرتبہ حسین دا میں فیرت پہ کرنا تسی حالے سوچ دے پہ جب اسی تھوڑے بیٹھے نہیں سوچنا ہے اسی اپنی بسم اللہ کران اپنی گواہی دینی ہے اچھا جنہ دے ذہنہ دے اندر سوچاں دے اندر خیالاں دے اندر دلاں دے اندر ضمیر دے اندر جتنا اعلیٰ مرتبہ حسین دا اتنا اچھی بولو اعلیٰ مرتبہ حسین دا اعلیٰ مرتبہ حسین دا اعلیٰ مرتبہ حسین دا اعلیٰ مرتبہ حسین دا میری تواڈی بات نہیں ہے بھائی خالد حسنان خالد صاحب اللہ تانوں صحت عطا کرے میری تواڈی بات نہیں ہے تیرے تے میرے آقا نے کدی سینے تے لٹا کے کدی لب چسا کے تہاڈا بخار لے جانا ہونے جی بخار لے جانا کدی کندھیاں تے بٹھا کے اچھا جڑا نہیں بولیا میرا کی نقصان ہویا ہے بھائی میں ٹائم تے میری نظر ہے جناب میں ویکھدا پیاں بولو حاضری ہو جائے کدی سینے تے لٹا کے کدی لب چسا کے کدی کندھیاں تے بٹھا کے کدی سجدہ ودھا کے کدی ہتھاں تے چا کے کدی زمانے نو وکھا کے ایو دسیا اعلیٰ مرتبہ حسین دا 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 سلامت رو توجہ فرماؤ کہنا کی چاہ رہے ہیں پتر دے نال باپ دا نام ہمیشہ لگدا ہے ایک کانفرنس عظیم تے حسین تے قدیم اے ہونا چاہیے سی شہزادہ علی کانفرنس اے کی ہو گیا تھوا بہادر والے انو علامہ بھائی نوید حیدری صاحب نو کی بن گیا شہزادہ بطول لکھ دے پین
اینا کیوں لکھیا ہے میں دسنا اس واسطے میرے حسین دی ماں ورگی کسے دی ماں کوئی نہیں. کیوں نہیں بولے نے بھئی کیوں نہیں بولے؟ میرے حسین دی ماں ورگی کسے دی ماں کوئی نہیں ہے جو ملیکۃ الثقلین مادر حسنین کریمین طیبین طاہرین. جی شہزادہ بطول بڑے فخر نہ لکھے انہیں اے بطول دے شہزادے دی کانفرنس بطول دے شہزادے دا کرے. جی ایک واری اللہ بھی فرمایا ہے بطول دے پوترے نے بطول دا شوہر ہے بطول دا بابا ہے. سلامت رہو. اللہ دی بارگاہ اقدس دے اندر اس بی بی دا کی مقام ہے. اس پاک بی بی دا ذکر پہ کرنا جدی جتی مبارک دا صدقہ اللہ نے ساڑیاں دھیاں نو عزتہ بخشیاں نے. ایو پاک بی بی ہے جدی آمد خود امام الانبیاء اٹھ کے کھڑے ہو جاندے نے. او شانہ والی عظمتہ والی عزتہ والی پاک بی بی ہے جدے دروازے تے آکے جبریل نہیں آخدہ میں جبریل ہولی جی آدھا ہے انا خیات الحسنین میں حسنین دا درزیاں. کیا بات ہے. اللہ تو اڈے کاروبار اچھ برکت فرمائے. کمال دا ساؤنڈ ہے جی سبحان اللہ. اللہ اکبر. اس پاک بی بی دا ذکر پہ کرنا اللہ تو انہیں ساؤنڈ سمیت مدینے لے جا. کمال بھائی کہنا کی چاریاں اس پاک بی بی دا ذکر پہ کرنا جدے دروازے تو آکے فرشتے روٹیاں لے جا. جدے دروازے تے حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ نو داڑی نال بہاریاں دیں. کیا بات ہے تو آڈی بھائی کیا بات ہے. تو ساں توجہ کر لئی ہے. حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ نو ایک مرتبہ نماز پہ پڑھن داڑی وچ مٹی اوتھو بندہ کھڑا ہو گیا اٹھ کے کہنے لگا سلیمان تیری داڑی وچ مٹی. سلیمان دیاں اکھی وسیاں نے ساون دے بدلا وانگو فرمائے نے جے تینو نظر آگئی مٹی مبارکوں بھی سن لے اے مٹی نہیں پاک بطول دے دروازے دا نور ہے. اس پاک بی بی دا ذکر پہ کرنا جی باپ نبیاں دا سردار شوہر ولیاں دا سردار پتر جنت دے جواناں دے سردار خود جنتی عورتاں دی سردار. تائیں میں پڑھدا پیاں میرے حسین دی ماں ورگی کسے دی بولو کسے دی ماں کوئی نہیں ہے. یہی سمجھو میں فضائل پہ پڑھنا میں جلدی شہادت علاوہ میرے حسین دی نانی ورگی کسے دی نانی کوئی نہیں. اللہ اکبر. اے تساں پھر مینوں پیچھے آکھنا بول تے میں تہاڈی ایک نہیں سننے. ہن میرے نال بولو. میں اس پاک بی بی دا ذکر کیتا ہے. علامہ صاحب عرب دے گندے ترین ماحول چوی طاہرہ سی. ہون پتہ لگ گئی شہزادہ بطول کانفرنس دا نام کیوں رکھے ہے. جی میرے حسین دی نانی ورگی کسے دی نانی کوئی نہیں. میرے حسین دے باپ ورگا کسے دا باپ کوئی نہیں. اگے میں توڑا ترلا لیا بولو ہون میرے کہنے تے نہیں بولنا ہے. اللہ دے گھر وچ بیٹھے جے ہون تساں اپنی مرضی نال بولنا ہے اپنے ضمیر تو پوچھ کے بولنا ہے. میں کہہ جانا ہے حیدری صاحب صرف ایک جملہ میرے لویک کے سن لو. میرے حسین دے باپ ورگا کسے دا باپ کوئی نہیں. ایک منٹ گوڑے چھاٹ بیٹھا تاکہ میری گل دی سمجھ آوے. میرے حسین دے باپ ورگا کسے دا باپ کوئی نہیں ہے. میرے حسین دے دادے ورگا کسے دا دادا کوئی نہیں.
طوفان نو یاد ساریاں نو روئے زمین تے پھر گیا پانی اے توڑے چکوال کلر کہار تلا گنگ دے پہاڑ کچھ ہی نہیں اچھے اچھے پہاڑ ڈوب گئے پانی اتے اچھے اچھے پہاڑاں نو ڈبون والا پانی خانہ کعبہ نال مس نہیں کر سکیا اچھا کعبے نال کی مس کرنا جتھے تائیں کعبے دی حد دے کعبے دی حد پانی اپنی حد دے چلے آئے حرم دیاں حداں نال نہیں لگ سکے آئے پتہ نہیں تو ساؤں کیویں سننا ہے تو میں کیویں پڑھنا ہے حرم دیاں حداں نو پانی نہیں لگیا اللہ لگن دیتا نہیں تھوڑا بہادر چکوال دے وسنی کو اللہ پانی کعبے دیاں حداں نال نہیں لگن دیتا ہے بھائی خالد حسنین صاحب کیوں اس واسطے وہ پانی سی عذاب والا کافران دے واسطے عذاب والا پانی بچے بھی سن لین عذاب والا پانی وہ کافران واسطے سی جیڑا عذاب والا پانی ہے اللہ کعبے دیاں حداں نال نہیں لگن دیتا ہے تیرے تے میرے آقا تے کعبے داوی کعبہ نے کافر دی جھولی وچ اللہ کیویں چ رکھیا ہے ہن من لے او اب حضرت ابو طالب کافر نہیں ہے اس دا مقام ہے اللہ نے اپنا محبوب حضرت ابو طالب علیہ السلام دی جھولی چ رکھ کے دس دیتا ہے مقام ابو طالب کیا ہے ہن نکا جا گویڑ تساں کرنا ہے ہولی بولو کوئی اور نہ آ جاوے سن کے ایک ٹہنی کروڑ نہیں جائے نا درخت نہ وہ ٹہنی درخت نہیں وہ ٹہنی اس درخت دا حصہ ہے اس درخت دا جو سے اے تو تھلن ساتھے لفظ کوئی میں توڑی نہ گفتگو کرا وہ ٹہنی جڑی درخت نہ توڑ لی گئی ہے وہ ٹہنی درخت نہیں وہ درخت دے وچوں ہے درخت دا جو سے درخت دا حصہ ہے بزرگ بچے جوان توجہ کر لیں اے جس دے جسم دا ایک حصہ کل ایمان ہوئے میں دبیا جس دے جسم دا ایک جز کل ایمان ہے بسم اللہ حضرت ابو طالب کا کی مقام سبحان اللہ میرے حسین دے دادے ورگا کسے دا دادا کوئی نہیں ہے میرے حسین دی دادی ورگی کسے دی دادی کوئی نہیں جدو میرے آقا اممہ سدینا میرے حسین دے نانے ورگا کسے دا نانا کوئی نہیں ہے پرابلم میں نوڑی چاہیے بھی بجلی چلے گی ساؤنڈ باندھ میں پڑھتا پہ میرے حسین دے غازی ورگا کسے دا پھرا کوئی نہیں میرے حسین دے علی اکبر ورگا کسے دا پتر کوئی نہیں ہے میری گواہی دے وہ اعلیٰ مرتبہ حسین بابا مرتضی حسین دا بابا مرتضی
مرتضی حسین دا ہاں بابا مرتضی حسین دا جی بابا مرتضی حسین دا سلامت لو تساں خوب توجہ فرما لئی کہنا کی چاہ رہے ہیں علامہ صاحب اے شیر تے میں نہیں آکھنا بولو تساں مرضی نال بولنا ہے جے سمجھ آ جاوے تو پھر نہ بولیا حسین جانے تے او جانے کہنا کی چاہ رہے ہیں جگ دا ہر پلید وی مٹ گیا یزید وی نال کچھ مزید وی نام رہ گیا حسین دا نام رہ گیا حسین دا نام رہ گیا حسین دا جی جی نام رہ گیا حسین دا نام رہ گیا حسین دا حضرت علامہ نوید حیدری صاحب دا حکم آ گیا دوبارہ پڑھ جگ دا ہر پلید وی مٹ گیا یزید وی نال کچھ مزید وی نام رہ گیا حسین دا نام رہ گیا حسین دا نام رہ گیا حسین دا جی نام رہ گیا حسین دا بھائی خالد حسنین خالد صاحب دا حکم آ گیا پھر پڑھو تے میں پہلے دعا مانگ لواں اللہ بطول دے شہزادیاں دا صدقہ میرے بھائی خالد حسنین نو نیک زندگی والے بیٹے عطا فرما آمین اگلے سال 13 محرم ہوئے اے شہزادہ بطول کانفرنس ہوئے تے خالد حسنین جھوڑی چ پتر لے کے بیٹھا ہوئے جی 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 جگ دا ہر پلید وی مٹ گیا یزید وی نال کچھ مزید وی نام رہ گیا حسین دا نام رہ گیا حسین دا جی نام رہ گیا حسین دا نام رہ گیا حسین دا بھائی میری گل نہیں فقط میری گل نہیں ہے تھوا بہادر دی خوبصورت جامع مسجد اس مسجد دی خوبصورتی اندروں ویکھو تو سبحان اللہ باروں ویکھو تو سبحان اللہ اور موٹر وے تو اتر دیا نظر پہ آندی مسجد اے مسجد دا حسن دس دا پہ آئے نام رہ گیا حسین دا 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 بار لٹا کے دین بچایا میں اگلی لائن حسین دا مشن تے حسین دا پروگرام دسنا چاہنا شہزادہ بطول دا مشن کیا گھر بار لٹا کے دین بچایا تے جان دا کل جہانے میرے حسین فرمیندے نے او میرے نانے دی امت میں کچھ نہیں منگدا بس پڑھو نماز قرآن میرے نانے دی امت میں کچھ نہیں منگدا بس پڑھو نماز قرآن بس پڑھو نماز قرآن
اے دو چیزاں میرے حسین بچائیاں ڈاڈیاں اوکھیاں بچائیاں جی جی قرآن نیزے دی نوک تے پڑھ کے نماز خنجر دی دھار تھلے پڑھ کے اللہ اکبر بھوکھائیے پیاسے دکھ نے تکلیفاں پریشانیاں ایک نہیں لکھائیاں جی جی جتنے بھی دکھ آئے نماز پڑھیندی رہی نماز پڑھیندی رہی آج جتنا بڑا بھی کوئی دعویٰ کرے نماز دا اللہ اکبر اے مننا پوے گا جی میں حسین پڑھی میں کوئی تو آڑے تھوا بہادر چاہے نمازی بھئی ہو جی میں حسین پڑھی انج کسے نہیں پڑھی ویر شہید ہو گئے پتر شہید ہو گئے بھتیجے شہید ہو گئے اے سب شہید ہو گئے جویں 10 محرم دی شام مغرب دی نماز حسین دی بین پڑھی ہے انج کوئی نہیں پڑھ نماز نو انج نہیں کہیں پڑھیا تے جویں پڑھ گئے بین بھرائے شبیر پڑھی وچ تیراں دے رسیاں وچ آن دی شبیر پڑھی وچ تیراں دے رسیاں وچ آن دی آن دی مائے اے سارا مشن میرے حسین دا یہی آ 8 ذی الحج نو مکہ چھڈیا 26 منزلہ طے کیتیاں نے آئے میدان کربلا 2 محرم میں کتنا سفر کر آیا جلدی دینا 2 تو لے کے 7 تائیں 7 نو مکمل پانی بند 8 گزری 9 محرم گزر گئی کوئی دستہ فوج دا آوے آنا تے جڑے بغیرت پہلے آئے ہوئے آنا وہ تبل بجان دے سن استقبال کر دے آن اس دستے دا جدہ ہی ڈھول باجے بجدے سن نا تے میرے حسین دی معصوم بچی باپ کو آ کے پوچھ دیا ای بابا ہون کیوں ڈھول پہ بجان دے تے میرے حسین دھی دا سر چم کے فرمائیں دے سن اے تیری یتیمی دا سامان بنا رہے اللہ اکبر 9 محرم دا دن گزریا 9 محرم دی اسحر ایتھے ایک جملہ میں پڑھنا چاہ رہا تے میں بلا تخیر اپنے مقصد تے آ گیا اکھی وسدیاں پہیاں نے قبولیت دی مور لگ گئی نماز اسحر 9 محرم دی میرے حسین نے ادا فرمائی نا تے گھوڑیاں دے پیراں دی آواز سنباں دی آواز حضرت امام علی مقام حضرت امام حسین علیہ السلام نے فرمایا عباس جی مولا نہیں صرف گال سنی نہ کرو سمجھی بھی کرو میرے حسین دے ادب دا ول سکھنا ہی تو پھر شہنشاہ مملکت وفا تو سکھ پھر حضرت غازی عباس علمدار تو سکھ تو اب آدر دے وسنی کو بڑے ذوق والے لوگ نے دل اچ محبت اہل بیت مصطفیٰ رکھن والے حسین نو اپنی ظاہری نظر نال نہ ویکھ حسین نو دل دی نظر نال ویکھ مقام حسین کیا ہے میں نہیں جاندہ تے نہ ہی تسی جان دے جے صرف اللہ جاندہ ہے کہ مقام حسین کیا ہے کس منزل دا نام حسین ہے کس مرتبے دا نام حسین ہے کس اونچائی دا نام حسین ہے کس چوٹی دا نام حسین ہے جتھے بلندیاں ساریاں مک جاندیاں ہیں نا اس تو اگے تو پھر مقام حسین شروع ہوندہ ہے ایک اشارہ میں کر دیں میں بچے بیٹھے نے بات کم آئے گی
مسجد نبوی شریف بچے بچے نو بات یاد ہے حضور نماز پڑھا رہے ہیں سجدے دے اندر نے پشت تے حسین ہے یہ سارے سنے ہیں نا پشت مبارک تے میرا حسین ہے ہن مقام حسین ویکھنا ہے تو بھئی مرتبہ حسین دا کیا ہے سجدے چ حضور تے پشت مبارک تے حسین سجدہ نماز دی معراج ہے تہاڈا کی خیال ہے میں نے زور تو بعد خطاب کرنا چاہیے سی چلو آج 2 گھنٹے پہلے ہو گئے تو مہربانی کرو بولو میرے نال میں ایک لفظ بھی نہیں کدی بولیا اے وہابی ہے شیعہ ہے سنی دیوبندی ہے یہ ذکر حسین جا کے نہ روڑیا نہ پے کرو خالص حسین دا ذکر خالص رکھیا کرو بندے سارا سال اکٹھا رہندے نے دکاناں تے کھاتے لگے ہوندے نے ادھار لیندے نے دیندے نے ڈیرے چ اکٹھے بہنا سارا دن دکھ سکھ چ اکٹھے رہنا تواڈے پاس تے پتہ نہیں ساڈے پاسے حکے تے بھی اکٹھے رہندے جی تے جداں ذکر حسین آنا لو جی اے ذکر حسین اے شہزادہ بطول کانفرنس نوید حیدری صاحب کے اے شیعہ ہو گئے خالد حسنین صاحب اوتھے نوٹ اڈا رہے آن جی حسین دی منقبت تے اے بھی شیعہ ہو گئے اس رولے نہ پے کرو حسین سب دا حسین جگ دا حسین رب دا حسین نال ایویں محبت کر جویں حسین دے نانے دسے آئی فرقہ وریت واسطے حسین نہیں فرقے مکان واسطے حسین ہے نفرت ودھان واسطے حسین نہیں نفرت مکان واسطے حسین ہے حسین نام ہے محبت دا حسین نام ہے روشنی دا حسین نام ہے زندگی دا ایتھے ایک جملہ میں عرض کرنا چاہتا ساجد بھائی پنڈی گھیب تو تسی تشریف لینے سفر پورا ہو جاسی بندہ بن کے حسین نال محبت کر ہاتھ چاہ کے بولنا ہاتھ چاہ کے میرا ٹائم مقدہ پہ جی جی سلامت رہو تہاڈی کیا بات ہے کیا بات وابی شیعہ سنی دیوبندی نو چھڑ دے جتھے تسی تے میں بیٹھے ہیں کسے ملک صاحب دا ڈیرہ نہیں کسے چودھری دا ڈیرہ نہیں کسے نمبردار دا ڈیرہ نہیں اے پروردگار عالم دا گھر ہے اے ہے اللہ دا گھر جی جی تے اللہ دے گھارے چ بیٹھ کے میں عرض پہ کرنا وابی نہ بن شیعہ نہ بن سنی نہ بن دیوبندی نہ بن کم از کم بندہ بن پہلے بندے دا مقام ویکھ لے ہن بات لمبی نہ ہو جاوے کتنے میں نے ڈر بھی ہے بھی سب کچھ تھلے بندہ اٹھتے نہیں بولے میں اگلا لفظ آنا فرشتے تھلے بندہ اٹھتے فرشتہ تھلے بندے دے پیراں لگن والی جتی اٹھتے بھائی جدہ بندے دے مقام نو ملائکہ ویکھیا نا تے فرشتے پہ کہنے یا اللہ سانو بھی بندہ چ بنا کائنات ساری وچ اللہ نے افضل بنایا تا بندہ اشرف بنایا تا بندہ تے میں آندہ پہ بندہ بن حسین نال محبت کرنے آستے بندہ ہونا ضروری چھڑ دے شیعہ سنی وابی دیوبندی دے لیبل لانے بندہ ہونا ضروری تے بندہ ہے بندگی نہ میں اگلا جملہ کو نہیں پڑھنا بھی میں چھڑ دینا جی بندہ ہے میں انہوں سورہ بڑیاں ہوں دیاں خالد حسنین صاحب میں نکے ہوں دنوں سننے لگے تسی پڑھنے لگے 2-4 سورہ سناواں تے جاواں بندہ ہے بندگی نال زیادہ دیر میرے اس جملے سفر نہ کیتا تو آڑے نال تے کم از کم جدو اگلے سال شہزادہ بطول کانفرنس ہوئے گی ادوں تک کہ میرا جملہ یاد رہے گا جو تس نے توجہ کر لی بندہ ہے بندگی نال بندگی ہے زندگی نال زندگی حسین
میرے حسین فرمایا عباس جی مولا یاد ہے نا گل حضرت غازی عباس علمدار میں آنا ول سکھنا ہی تو پھر علی دے پتر تو سکھ حسین دا ادب کیویں کرنا ہے تھوڑی جی عمر حضرت غازی عباس دی ماں کو 2 جملے صرف ماں کو پوچھن پہ تو پھر ماں بھی کوئی عام ماں ہے ماں بھی وہ ہے جڑی پرنیج کے آئی نا اس گھر تے اگے علی دیاں بیٹیاں استقبال کیتا اماں جی آندے نو قدمہ تے ہاتھ لا کے فرمیندے نے مینوں اماں نہیں تو آکھنا میں نوکرانی بن کے آئی ہاں کمالے کمالے حضرت غازی عباس علمدار تھوڑی جی عمر شریف تے ماں کو پوچھن پہ اماں اے دسو جداں حسین پاک بیٹھے ہوئے مسند تے میں سجے بہ گیا کراں کہ کھبے بہ گیا کراں ماں متھا چوم کے فرمایا بچہ چنگا کیتا ہی پوچھ لے آئی چنگا کیتا ہی پوچھ لے آئی اے ذہن وچ ہمیشہ رکھی تو علی دا پوترے حسین محمد چنگا کیتا ہی پوچھ لے جدہ حسین بادشاہ مسند تے بیٹھا ہوئے نہ سجے بمی نہ کھبے بمی اما کراں کی فرمایا سامنے ہاتھ بن کے کھڑا رہی لوگاں نو آپے پتہ لگ جاسی سردار کون ہے نوکر کون ہے ایک جملہ اور پڑھا چاکھی واس پہیاں اللہ اکبر وفاد قرآن دا ذکر ہے ایک جملہ اور پڑھا چاہ اچھا اماں جدہ حسین بادشاہ جتی اتارے او میں جتی کتھے رکھی کرنا سیر تے رکھاں کی اکھی تے اچھا ماں نے فرما چنگا کی تے سیر تے رکھ لئی سے تے پھر کی ہوئے گا کائنات دی شین شاہی دا تاج مل جسے تے جے اکھی تے رکھ لئی سے تے تیری اکھی نو وہ اینک لگ جاسی جدے نال سارے پوشیدہ اسرار کھل دے جاسے اے حسین دی جتی دے تلے نہ لگن والی مٹی دا کمال ہے ہون داس کا حسین دا کی مقام ہو سے میرے بھائیو بزرگو دوستو یاد ہے گل میں جڑی کردہ پیا عباس پتہ کر کون ہیں یاد ہے ایک جملہ میں تے پڑھنا پتہ کر کیا کون ہیں حضرت غازی عباس اٹھے نے تلوار پہ اسی ہتھی کر لئی آپ نے فرمایا میں تینوں آکھیا ہے پتہ کر کے آ تلوار رکھی جا یار کئی گل آپ بھی سمجھ لو میرا ٹائم بچاؤ مہربانی کرو تلوار رکھ چا جا پتہ کر کے کون آئے ہاں بھائی کیویں آئے یزیدی فوج آکھیا 2 گلن یا حسین لڑے یا یزید دی بیعت کرے تیور بدل دے گئے غازی دے اکھی وسیاں رو کے فرمائندے نے بہن بھرا دیاں مجبوریاں کھا گئیاں نہیں تو جی میں لفظ بیعت دا بولے ہو شامیاں نو شام بھی کھاواں ہا کوفیاں نو کوفہ بھی کھاواں ہا پتہ لگ گیا خیر واپس آئے مولا آئے گل کر دے پہنے ہون ذرا جا کے اگلا جملہ سننا میرے حسین نے فرمایا غازی جا انہاں نو اے ان جملہ تسا نہ سنیا تو میں نو سائی والدے جان دیتی دکھ رہنا جا انہاں نو آج دی رات دی محلت دے چھٹ محلت لے نہیں محلت دے چھٹ غازی این جات بت مولا کیوں انہاں نو محلت دین دے ہو آن گئے نے بس میں نو اجازت دے ہو تلوار تو سائے رکھا لئی تلوار ہو پئی نہیں منگدہ نیزہ نہیں منگدہ برچی نہیں منگدہ گھوڑا نہیں منگدہ صرف اجازت دے میں نا عصر دی نماز تے پڑھ لیے نا مغرب دی اذان تو پہلے دارالامارہ کوفے دی چھت دے اتے جے حسینی جھنڈا گڑ کے نہ آواں تے البنین دا پتری ناک او وفاواں غازی دیاں آئے حضرت غازی عباس اس یزیدی فوج دے سامنے اے میرے مولا نے حکم دیتا جاؤں تو انہوں آج دی رات مول پیچھے میں ایک جملہ چھوڑ گیا تو اڈے ہنجووں دی نظر کرا مولا انہوں نے مولت کیوں دے رہے نے واہ لاجپال سیدہ کیوں مولت دے رہے نے اکبر دبابہ فرمائندے نے غازی ویر اس واسطے مولت دے رہے ہیں ہو سکتا ہے صبح تائیں انہاں دے ویچی کوئی ہور بن جاوے سلامت رہو جا انہوں نے مولت دیا آپ آئے میرے حسین دا وڈا سارا قصیدہ پڑھیا تو فرمایا جاؤ میرے مولا نے آج رات انہوں مولت دے دیتی جاؤ تو کوشش کرو اسے وڈکے نو بلاؤ جائیں تو انہوں بھیجے ہے
کیوں مریمن آ گئے تو بچے آپ دے یتیم کرن لگے جے اس بغیرت نو بلاؤ آپ آوے تے غازی دے ہتھاں چ ہتھ پاوے اللہ اکبر ہو سکتا ہے وہ لائن آئی جاوے آ جدہ نو دس پئی نا نال غازی اس شام چ باہر پیر نہیں رکھے مرضی نال سن دے رہے نا تسی اس دستے فوج دے وچ ایک بندہ بولیا او جوانا ساڈے امیر دے بارے گلاں پہ کرنا ہے جانو مار دیں گے تینوں حضرت غازی عباس کم از کم 10,000 دا او دستہ ہا وچو انہاں دے ٹر دے گئے چیر دے گئے جا کے او آخر تے بندہ کھڑا سی او دے گرے بان تو پھڑ فرمایا کی آکھے آکھے کی ہے تو آکھے میں گال کرنا ایتھے بھائی نویس صاحب نال ایتھے اٹھ کے کان تسی سن لئی سو جی او پیچھا کھڑا ہے اس نال دے نو یہ گل کیتی سن لئی غازی نے جان دو گربان تو پھڑے میرے لئے ویکھنا ہے انج چاہ لیا انج خالد بھائی انج چاہ کے نا تے انج جھٹکا دے کے انج سٹے ہے تے نال ہی رومن لگ پے وہ فوج حیران ہو گئی انہاں کیسے تو تینوں ہاتھ ہی نہیں لایا تیرا ہاتھ پکڑے ہی نہیں مزاحمت ہی نہیں کیتی ساڈے تے تک ہی سختہ تاری ہو گیا تے اینو زمین تے سٹ کے آپ پہ رومن لگ پے فرمایا رومن تاں ہی لگ پیا ایک جھٹکے نال آؤ اینو سٹیا کی فائدہ میری طاقتاں دا میں وی ہوواں تے مڑس گر نو تیر بھی لگ جاوے میں وی ہوواں تے اکبر دے سینے چ برچھی بھی لگ جاوے میں وی ہوواں تے علی دیاں بیٹیاں کوفے تے شام دے بازاراں تے وسدے رہو سلامت رہو اکھی وس پئیاں اللہ اکبر نماز اثر ہو گئی مغرب عشاء ادھی رات میرے حسین غلامہ دے وچ اٹھے آئے خیام وال اتھ میں 2 خیمے پڑھا چا جلدی نہ اوہو ٹائم تو ہو گیا جی پہلے خیمے دے دروازے تے آئے اندر ایک ضعیف العمر بی بی مسلح تے بیٹھی رو کے آندھی پئی اللہ آج کوئی میرا بھی ہووے آ میں حسین دا صدقہ دیواں ہر ماں اپنے پتر نو تیار پکر دیئے کوئی میرا بھی ہووے آ میں حسین دے قدمہ تو قربان کراہا میرے حسین خیمے دے اندر آئے اپنی چادر نال اس بی بی دے اتھروانو پونج کے فرمے دنے اماں فضارو نہیں والاج پالا ماں دی کھنیزے نوکرانی نو ماں اللہ اکبر نارو اے جناک میرا کوئی نہیں ہے کل میں میدان چ رکھسا پیر میں اعلان کرسان لوگوں میں فضا دا پتر بن کے آیا کمال ہے بھائی کمال ہے اللہ اکبر آئے نے دوسرے خیمے دے دروازے تے ایک بی بی ہے ہن ذرا سنبھل کے سنو تے میں بہت جلدی سمیٹاں بی بی ہے پتر دا سر جھولی چ رکھے ہویا ہے پتر نو مٹی تے لٹایا ہویا ہے جی اولاد والے بیٹھے نے ماما جیڈیاں بھی غریب ہو جاویں پترانو مٹیاں تے نہیں سمجھ دیاں نے ہن تسی سننا تے حیران ہو جاسو اے پتر بھی کوئی عام نہیں ہے ماں کدی پتر دا سر چم دیئے کدی زلفاں چم دیئے کدی رخسار چم دیئے رو کے آندھی پئیے قاسم تیرے داد کے وڈے لج پالین اللہ اکبر توجہ ہے کہ کوئی نہ تیرے داد کے وڈے لج پالین جدہ دا تیرا بابا حسن ٹرے آئے تیرے چاچے حسین میں کدی بھر جائی نہیں سدے اممہ سددہ ہے اللہ اکبر کاش آج تیرا باپ حسن ہوئے دین تے اوکھی بن گئی ہے حسین دا ساتھ دے میں ماں دی گود چھڑیے ننے ہاتھ بن کے آدھا اماں چاندی کیے ماں پتر دا سر چوم کے آندھی میں چانیاں حالت نہیں علی اکبر نو ماں پاک بن دی پیوے تیری لاش خیمے
میں زہرا دیاں کنیزاں میں شامل ہو جاواں انہاں ماواں دے جگرے تے دل تے ہمتاں تے ویکھو اللہ اکبر سلامت رو شہزاداں دا اماں رو نا دن چڑھ لین دے میں حسن دا پوتراں انج میدان جاساں چاچا حسین خود ویکھ کے آکھسیے قاسم نہیں میرا بھرا حسن ٹریا جاندا ہے بے فکر ہو جا ہر شہید نو میرا چاچا کندھے نہ لا کے لے آوے گا جداں میری واری آئے گی مینوں سر تے رکھ سلامت رو بھائی تسی میرا اشارہ سمجھ گئے رات مکی ہے دن ہویا ہے شہزادہ حضرت قاسم ابن امام حسن علیہ السلام کئی مرتبہ حاضر ہوئے مولا اجازت میرے حسین یتیم بھتریے دا سر چوم کے ہی کئی گل کر دے آن قاسم کیویں تینو اجازت دیواں میرے دو ویڑے خالی ہو جاسن اللہ اکبر شہزادہ قاسم نو اجازت نہیں ملی ہے آئے خیمے دے اندر بیٹھیاں خیال پہ کر دینے ایک دن میرے باپ مینوں وصیت کیتی آئی قاسم زندگی وچ کوئی اوکھی بن جاوی تیرے بازو دے نال تویزے نو کھول کے پڑھ لیں کوئی بھی مشکل ہوئے گی آسان ہو جائے گی حضرات محترم توجہ فرما شہزادے نے تویز کھولے آئے بازو دے نالوں تو اتے کی لکھی ہویا حسین دے نام وصیت میرا حسین میرا ویر جداں کربلا جاوے نا اکبر تے عباس نو اجازت دے میں نال میرے قاسم نو وٹوری اللہ اکبر وہ تویز لے آیا ہے میرے حسین دے کول قدمات ہاتھ لا کے آندنے مولا اے میرے بابے دی وصیت میرے حسین جائے ویلے بھیرادہ وصیت نامہ پڑے آئے جی بھتیجے نو ہان اللہ کے فرمے دینے قاسم کدی نہ ٹورا آئے بھیرادہ حکم جو مل گیا ہے میرے حسین آئے خیمے دے اندر ماں جائی جیوے ویر فرمایا میرے قاسم نو تیار کرو اے میرے وڈے بھیرادہ حکم ہے ہن پھوپھیاں تیار پیاں کر دیاں نے بہناں تیار پیاں کر دیاں نے ماں تیار پی کر دیئے تو اب بہادر دے وسنی کو تسائے تیاری تا سنی ہو سی ماں پھپیاں بہنا خوشیاں دے شیرے بن دیاں نے شگنا دے گانے بن دیاں نے جی شادی دے واسطے پتر نو تیار کر دیاں نے اے نہ سنیا اسی کسے ماں موت واسطے پتر نو تیار کیتا ہوئے اے صرف قاسم دی ماں شہزادہ تیار ہو گیا ہے میرے حسین اپنے ہتھاں نال یتیم بھتیجے دے سر تے رکھیں پاگ اللہ جاندا ہے میرے حسین بھتیجے نو کیویں ٹورے آئے ہن سارے توجہ کرو تے گل آ گئی آخر تے شہزادہ گھوڑے تے سوار ہو گیا ہے اللہ اکبر بہنا پھوپھیاں ساریاں الوداعی سلام شہزادے گھوڑے نو ٹرن دا حکم دیتا ہے اولاد والے بیٹھے نے نہیں ٹرے آئے اللہ اکبر جو شہزادے جھوکے ویکھے سن سکتے نے تو میں پڑھا گلا لفظ جداں جھوکے ویکھے آئے میرے حسین دی 6 سال دی دھیے ایک ہاتھے چ واگ گھوڑے دی ایک ہاتھے چ پیالہ شہزادے دیاں چیخاں سکینہ تو میرے مرشد حسین دی دھیے انج کیوں گھوڑے دی واگ پکڑی وے ویر
میں کچھ منگنا ہاں، میں حسین دی دھیاں میں کچھ منگنا ہاں۔ شہزادے دیاں چیخاں رو رو کے آندا ہے مانگ سہی، پر خیال رکھی مدینہ نہیں ہے، ایک کربلا ہے، مانگ کی منگنی ہے۔ اللہ جانے تساں کی سمجھ لیے معصومہ رو کے آدھیے وے ویر ایک گھونٹ پانی دا، میرا ویر علی اصغر پیاس نال پہ تڑپ دائے، ایک گھونٹ پانی دا مل جاوے۔ اللہ اکبر، شہزادے دی اکھاں چ اتھرو اسے پیالے دے وچ معصومہ رو رو کے آندیے وے ویر میں پانی منگیا ہے۔ شہزادہ دا فرات دا پانی تے نہیں لیا سکنا، حسین دے اصغر واسطے قاسم دیاں اکھاں دا پانی جی سبحان اللہ۔ شہزادے اجازت لئی بات تمام کرائے، میدان فوج نے منہ ہی پرا کر لے، آپ دا حسن و جمال ویک کے نا منہ ہی پھیر لے۔ ایک دونوں آکھن تُسا تو سانو آکھیا باغی نال لڑنا ہے، اے انج پہ لگ دے جی میں علی دا پتر حسن آیا کھڑا۔ اللہ اکبر، ناڑے اس بچے نا اعلان ہو گیا میرے حسین دے شہباز نے اپنا تعارف کرایا، مشن دسے حجت تمام کیتی ہے۔ سلسلہ لڑائی دا شروع ہویا، وڈے وڈے سور میں ایک جھٹکے نال اڑا کے پرا رکھ دیتے۔ ایک دفعہ لڑدے لڑدے واپس آئے، میرے حسین دے قدم چمے پھر گئے، دوسری مرتبہ پھر واپس آئے۔ میرے حسین نے فرمایا قاسم کیوں آئے ہیں؟ سن دے نے تو میں لفظ پڑھا چاہ، قاسم کیوں آیا ہے؟ مولا ایک گھٹ پانی دا، گرمی بڑی ہتھیاراں دا وزن ہے، ایک گھٹ ملے نہ پانی دا ساری فوج تیس نیس کر دے وہاں۔ اچھا پانی منگن والا کون آ؟ کو مجبور ہے؟ نہ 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 مجبور ہے، نہ معذور ہے، نہ محتاج ہے، حوض کوثر دا مالک ہے۔ اللہ اکبر، میرے بھائیو بزرگو دوستو بچے ہو جائے ویلے شہزادہ قاسم دی زبان تے پانی دا لفظ آیا ہے، میرا دل آدھا ہے بدل آپس ٹکرا مار کے آندھیان مولا اساں کداں وسنا ہے۔ حسن دے یتیم کوئی چوکھا نہیں پی لونا ہے، جی جی آواز قدرت ہوندیو بدلو اپنی سخاوت کول رکھو، میرا حسین وڈا سخی ہے۔ اے میرا تے میرے حسین دا معاملہ ہے۔ میرے حسین اپنی انگوٹھی یتیم بھتیجے دے منہ پائیے، اللہ جانے کی رازہ افاقہ ہویا ہے، وہ انگوٹھی نو چوسے آئے، کوئی افاقہ ہویا، پھر اجازت لئی آئے میدان میرے حسین حضرت غازی عباس علمدار دے خیمے دے دروازے تے کھڑے ہو کے ویکھ رہے آن، اگے یزیدیاں اعلان چکیتنا ہے بچہ نہ سمجھی رکھو، باویں بچہ ہی ہے تے علی دا۔ جی جی عباس دا شاگرد انج جنگ چل دی رہی، جنگ دا نقشہ ہی بدل جانا ہے، یک بارگی نال حملہ کرو، دھوکے نال وار کرو۔ اولاد والے بیٹھے نے آخری لفظ توجہ نال سن لو، آپ جو حملہ آور ہو رہے نے، ایک بغیرت چھپ کے بیٹھا نیزہ تان کے، اس نیزے دا کتنا وار یہ برداشت کر سکتے ہو تو میں پڑھ دیواں، شہزادے دیاں پسلیاں میں نیزہ لگدا گئے، شہزادے زین چھڑیے زمین تی آئے، اولاد والے او زمین ہلن ہو گئی ہیں۔ جی جی مشرق دے گھوڑے مغرب نو بھاج گئے، مغرب دے گھوڑے مشرق نو بھاج گئے، نہیں سمجھے نے میں گل کھولا، جتنے شہید کربلا دینے انہاں دے سر جسمہ تو جدا تلواراں خنجراں نل کیتے گئے، واحد حسین دا یتیم بھتری قاسم جدا
سر گھوڑیاں دے سنبا نال جدا کیتا گیا ہے جی جی جسم دے ٹکڑے ہو گئے میرے حسین غازی دا خیمہ چھڑے آئے میدان چ اولاد والے بیٹھے نے دل تے ہاتھ رکھ کے سنو چار چفیرے میرے حسین نظر ماری قاسم نہیں نظر آیا ہے رو کے فرمیدے نے قاسم نظر نہیں آ رہے ہیں کتنے آواز دے ایک پاسوں آواز آئی ہے چاچا میرے حسین ہوتے تشریف لے گئے سنبھل کے اگلے لفظ سننا ہے جتھے آواز آئی اوتھے پہنچے نے جسم دا ایک ٹکڑا دوسرے پاسوں آواز آئی چاچا اوتھے پہنچے اوتھے جسم دا ایک ٹکڑا میرے حسین چادر زمین تے جب بچھائیے یتیم بطریے دی لاش دے ٹکڑے چاونے شروع چکیتے نے میں پڑھدا پیا بابے اور اشارہ کیتا ہے انج چاہے جویں باغ چ کوئی مالی پھول چندا ہے کوئی ٹکڑا جسم دا کیداؤں کوئی ٹکڑا جسم دا کیداؤں جیڑا ٹکڑا ہی چاہے چوم کے آکھے مولا شکوا کوئی نہیں ہے میں تیری رضا تے راضی ہاں سارے ٹکڑے چاہ کے چادر پا لے گانڈ بن لئیے جی جی نجف نمو کر کے فرمیدے نے بابا علی خیبر دا دروازہ ایک انگلی نال چاونا سوکھا ہے یتیم بھتیجے دی لاش دے ٹکڑے اللہ اکبر مکاواں گال گانڈ بن لئی وڈیاں طاقتاں والا حسین وڈے جگریاں والا حسین وڈیاں ہمتاں والا حسین بطریے دی لاش سر تے رکھ لئیے تسی تا توجہ نہیں کیتی فرشتے آدھے آن مولا بے نیازے آج دمبا کیوں نہیں گلے اوتھے مناوے چھری بھی کوئی نہیں چلی دمبا آ گیا ایتھے حسن دے یتیم دے ٹکڑے ہو گئے آواز قدرت آئی ملائکہ اوتھے خواب ایتھے تعبیر اے میرا تے میرے حسین دا معاملہ ہے گاڑ بان لئی سر تے رکھ لئیے حسین ٹر پے اللہ اکبر بات تمام پہ کرنا آخری چار لینا سنو تے راضی ہو جاؤ اجازت مل جائے انشاءاللہ پھر زندگی دے سودے گل کرن لگا بن رہے دی بس راضی ہو جاؤ میری ساری گفتگو دا نچوڑے ساجد بھائی اللہ تیرے اتھرو قبول فرما گل کرن لگا بن رہے دی تے جائے خون دی مہندی لائی جائندی لاش انوکھے رنگ دے وچ شاریت گرم تو چائی ہون دل تے ہاتھ رکھ کے دو لینا سننیاں نے میں اجازت لواں او جائندی ماں پوچھ دی آئی نہیں قاسم آیا شاہ گٹھڑی کھول وکھ اللہ کسے نو پتران دے دکھ نہ دے وے اللہ کسے نو اولاد دے دکھ نہ دے وے اللہ اولاد دیاں خوشیاں تا فرمائے
مک گئی میری پڑھائی بڑا وڈا امتحان ہے او جیندی ماں پوچھ دی آئی نہیں قاسم آیا شاہ گٹھڑی کھول وکھائی ماں چمن لگی منہ بچڑے دا تصویر نظر نہ اللہ میری تواڈی حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ سامعین ذیکار حضرت علامہ لیاقت علی فریدی صاحب شہادت کربلا بیان کر رہے تھے آپ کے احباب کے لیے اعلان ہے کہ ہمارے اگلے مہمان ملتان سے حضرت علامہ امان اللہ سواگی صاحب آپ تشریف لا چکے ہیں